الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد صدر محفل و جان محفل آل رسول نسل رسول خون بطول پروردہ آغوش ولایت تاجدار چور شریف حضور قبلہ عالم پیر طریقت و رہبر شریعت حضرت صاحبزادہ پیر سید اشتیاق حسین شاہ صاحب دامت برکاتہم اللہ علیہ زب و زینت آستان عالیہ چورہ شریف انتہائی واجب القدر واجب الاحترام موجود محترم علماء کرام ناطقانان شیری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمان گرامی ذی احتشام حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آبدیس جامع مسجد غوثیہ کوٹ مارتھ دے اندر انعقاد پذیر ہے. میں شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دے تمام بانیان بزرگوار جناب محمد الیاس بٹ صاحب محمد حر حسین اور انہاں دے دیگر تمام معاونین بزرگ نوجوان تمام کوٹ مارتھ دے اہل سنت و جماعت غیور مسلمان جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام فرما کے منوں اور آپ احباب نو اللہ دے گھر وچ بیٹھ کے اللہ دے محبوب کریم علیہ السلام دے ذکر دا موقع میسر فرمایا.
دعا ہے کہ رب تعالیٰ ان حالاتاں دا صدقہ جڑی نبی کریم علیہ السلام نے غار ثور تے غار حرا چ گزاریاں، اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ میرے اور آپ احباب واسطے بڑی خوش نصیبی تے خوش بختی ہے کہ حضور قبلہ عالم تاجدار چورہ شریف آپ اپنی زیارت کروان واسطے سانو خود تشریف لے کے آئے نے۔ یہ ساڑی خوش نصیبی تے خوش بختی ہے کہ اللہ والے سید زادے پھر تاجدار چورہ شریف خود چل کے تشریف لے کے آ جامن۔ چورہ شریف بڑے صغیر پاک و ہندی 72 گدیاں دا پیر خانہ، وہ چورا جد چورے کھا کے لوگ ولی بن جاندے، جتھے بندہ ادھورا جاوے تے چوریوں آوے تے پورا ہو کے آ جاندہ ہے۔ اور میں ہی نہیں، سارے لوگ کہندے نے کہ ہر آستانے تے لوگ مرید باندے نے چورہ شریف پیر بنائے جاندے نے۔ وہ کتباں تے عبداللہ دی بستی جتھے حضور بابا جی سرکار رحمت اللہ تعالیٰ علیہ دی اولاد پاکی چو ہر پیدا ہون والا پیدائشی ولی ہوندہ ہے۔ تو حضور قبلہ عالم تشریف لے کے آئے، میرے واسطے اور آپ دے واسطے بڑی خوش بختی ہے، خوش بختاں کہ آپ دی زیارت میسر آئی۔ اللہ رب العزت آپ دا اقبال بلند فرمائے تے آپ دا سایہ ساڑھے سران تے ہمیشہ سلامت فرمائے۔ بابا جی محمد الیاس بٹ صاحب بزرگ نے اور اینا دے بڑے بھائی بھی تشریف فرمانے میں دس رہے سن، اور میں انہوں نے دیکھیا کہ ہر جمعہ بھی پڑھن تشریف لے کے جاندے نے ضرور ہور حسین دے نال، اور پھر سردی گرمی دھند بارش آندھی طوفان کدے نہیں انہاں دیکھیا۔ سیالکوٹ دے ہر پروگرام تے پہنچنا ہے، قرب و جوار دے تمام علاقے، اگر میں 4-5 دن سیالکوٹ رواں تے 4-5 دن روزانہ جاندے نے موٹر سائیکل تھی۔ میں کہنا کہ بیٹا انہوں نہ لے آیا کرو بزرگ بندے نے، تو وہ فرما دینے جی میرے کو نہیں رہا جاندہ، تو میں نے کہنے لگے تُسا آؤنا ہے میرے گاؤں دے اندر۔ میں کہا جی میں ضرور حاضر ہوں گا۔ وہ کسی سیانے آکھا سی نالے سانو تے سائیاں لجپالی سکھائیے نا جی، اساں سائیاں نو لجپالی کر دیں، بے کہتے سانو بابے چورے والے سکھائی لجپالی ہے۔ بابا جی حضور فرما دے ہوندے سن کہ پانی پرن مٹیاریاں تے رنگا رنگ کڑے، پر یا اس دا جانیے جس دا توڑ چڑھے۔ تو میں آج توڑ چڑھا منایا جی کہ انہوں نے میرے نال محبت کی تھی، تو میں انشاءاللہ انہوں دیا محبتان دے بدلے وچ انہوں نال پیار کرن تے واسطے حاضر ہاں۔ اللہ قبول فرمائے محبتان اللہ تے رسول تے سائیاں دے نام دیا نے۔ چونکہ میں سیالکوٹ بھی پہنچنے ایک پروگرام تے میں کوشش کر رہا کہ بات بلا تمہید شروع کر دے وہاں۔ نوجوانہ نے میں نے بڑیاں فرمائشہ کی تیاں کہ ابھی سنا دیو ابھی سنا دیو ابھی سنا دیو، تو میں عرض کر رہا سا کہ انشاءاللہ ممبر تے بیٹھاں گے جو سائیاں عطا فرما دیں گے بیان ہو جائے گا۔ منشا یہی ہے سلسلہ کیل و کال کی، ہوتی رہے ثنا تیرے حسن و جمال کی۔ اسی سارے اپنے محبوب دا ذکر کرنے واسطے اکٹھے ہیں۔ قرآن مجید فرقان حمید دی معروف آیت مبارکہ پڑھی، رب تعالیٰ نے ارشاد فرمائے یا ایہا الناس قد جاءکم برہان من ربکم، فرمایا اے انسانوں تحقیق تہاڈی طرف تہاڈے رب دی طرف تو ایک دلیل آ گئی۔ وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا، اور فرمایا اساں اس دلیل دے نال ایک روشن نور نازل فرمایا۔ مفسرین نے فرمایا کہ اس آیت مبارکہ دے اندر لفظ برہان تو مراد ذات مصطفیٰ ہے، اور نور مبینہ تو مراد قرآن مجید ہے۔ تو گویا رب تعالیٰ نے ارشاد فرمایا کہ اے انسانوں تہاڈے کول میرا محبوب میری دلیل بن کے آگے آ جائے۔ پڑھے لکھے احباب تشریف فرماؤ، دلیل ہمیشہ کسے دعوے دی ہوندی ہے، اور اصول یہ کہ دعویٰ پہلے ہوندہ ہے دلیل بعد چوندی ہے۔ کرنے وچ دعویٰ پہلے ہوندہ ہے دلیل بعد چوندی ہے، مننے وچ دلیل پہلے ہوندی ہے دعویٰ بعد چوندہ ہے۔ مثال دے طور تے ساڑھے اجتماع کو بندہ اٹھ کے کہے کہ میں حافظ قرآن ہوں، یہ اوندہ دعویٰ ہے۔ اسے پوچھا گیا اگر حافظ قرآن ہے تے دلیل کی ہے، اسے کیویں مانا جائیے تو حافظ قرآن ہے؟ تو جے قرآن زبانی سنا دے وے تے گل پکی ہو گئی، کیونکہ دلیل مضبوط ہے انہیں دعوے نو مضبوطی دے دیتی۔ اللہ نے فرمایا کہ میرا محبوب میری دلیل بن کے آئے،
عرض کی تھی یا اللہ پہلے دعویٰ ہوندے دلیل بعد چوندی ہے، اگر ذات مصطفیٰ دلیل ہے تو وہ دعویٰ کیڑا جدی دلیل بن کے مصطفیٰ آئے نے۔ تو خالق نے فرمایا کہ دعویٰ پہلے موجود ہے، فرما میرا دعویٰ ہے کہ لیسا کمثلہ شیء، اللہ فرماتا میرے ورگی شے کوئی نہیں، فرمایا میرا دعویٰ ہے کہ لا الہ الا اللہ، میرے ورگا معبود کوئی نہیں۔ عرض کی تھی یا اللہ تیرا دعویٰ ہے تیرے ورگی شے کوئی نہیں، تیرے ورگا معبود کوئی نہیں، تے اساں تینوں ویکھیا کوئی نہیں، کوئی دلیل دینا کہ اسی مان جائیے کہ تیرے ورگی شے کوئی نہیں، تیرے ورگا معبود کوئی نہیں۔ اللہ نے پھر اپنے محبوب نو دلیل بنا کے بھیجیا۔ ہن میں پڑھا قرآن بھائی، جے تساں انج دی سبحان اللہ بولنی ہے تے مینوں انج دی تقریر بھی آوندی ہے، میں بھی اردو چ لیکچر دے کے ٹر جاواں گا، سوکھا جا کام نہ ہنگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا، ٹھیک ہے۔ جے تساں واقعی تقریر سنی ہے، اے آیا منڈی بہاؤدین تو، اے بھی کوئی ایڈا دیوانہ ہے، مڑدا ہی بھی نہیں مینوں روزانہ منع کرنا، مگر پاکستان دے ہر شہر چ پہنچ جاندا ہے پیچھے پیچھے ماشاءاللہ۔ تے اے منڈی بہاؤدین جا کے نے آکھنا کہ آسی صاحب کو باقی سارے سبحان اللہ بڑی کرواندے نے پاکستان چ، پر انہاں دے علاقے والے انہاں کول بول دے کوئی نہیں۔ یہ تو ساں روند نہیں مارنا بھائی، ٹھیک ہے، اپنے اپنے حصے دا سبحان اللہ بول کے جاؤ۔ نہیں بھائی نہیں، ایڈی سٹیلی سبحان اللہ دا میں کہا کہ نہیں، میں سائیاں سودا بڑا سچا جا دیتا ہے کہ لے لو تے بھلی ہے، نہ لوگے کدھر ہور جا کے دے آواں گے تے گاہک بھی بڑے نے، تے جے تے لینا سودا اس کے رسول والا تے اپنا تے نال دے دا ہاتھ چوک کے اونچا جو سبحان اللہ بولو، تھوڑا اور زور لگاؤ تے جنہیں ہاتھ نہیں نہ چکیا نال دا بندہ تھوڑا جا سہارا کرا کے چکے بولو سبحان اللہ۔ میں دعا کرنا سائیں آمین فرمان قبول ہو جائے۔ یا اللہ جیڑا سارے تو اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے، ہون جیڑا اس تو اچھا بولے رمضان شریف اچھا اپنے ابو نال عمرہ کر کے آوے، ہون جیڑا اس تو اچھا بولے آج رات سوئیں تے خواب وچ مدینے والا آپ آوے، تے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے انہاں جا جاگ دیا محفل چی حضور دی زیارت نصیب فرما۔ ماشاءاللہ ماشاءاللہ، ہن کام ایتھے کے رکھیا جی بھائی، مینوں نہیں پتہ لنگر پکایا کہ نہیں پکایا بھائی، کہندے نے پکایا، سچی دسو ہن سبحان اللہ باندھی کہ نہیں؟ تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو، بندہ سبحان اللہ کہن جوگا ہو جاندہ ہے۔ تے جدی امی نے دسیا نا کہ میں تینوں پالیا ہی مصطفیٰ دے لنگر دے، وہ سننی ماں دا پتر بولے سبحان اللہ، تو کہ جدا کھائیے او دا ہی گائیے، جڑا حضور دا کھاندہ اچھا بولے سبحان اللہ۔ اللہ کریم نے رجا فرمایا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبین۔ پروردگار نے فرمایا میرا دعویٰ ہے میرے ورگی شے کوئی نہیں، عرض کی دی اللہ دلیل کی ہے، فرمایا دلیل بن کے میرا کملی والا آ گیا جے، عرض کی دی اللہ کملی والا دلیل کی میں بن گیا، فرمایا آؤ آکے میرا یار بیخ لو، میرا مہیوے کے مننا پہ جائے گا، مصطفیٰ برگا کوئی نہیں، خدا برگا کون ہو سکتا ہے۔ اللہ نے پھر اپنے یار نو بنا کے بھیجے آؤ، اللہ نے فرمایا کملی والے آؤ، لوگوں دے سامنے میرا دعویٰ ہے کہ لا الہ الا اللہ، میرے برگا معبود کوئی نہیں، عرض کی تھی اللہ لوگاں پتھراں دے خدا بنا لے، لوگاں نے اگ سورج ستارے نو معبود بنا لیا، لوگاں نے اپنے برگے انسانہ دی پوجا کر لئی، عرض کی تھی اللہ کدے سامنے آؤ اسی وے کے دسیے تیرے برگا کوئی نہیں، فرمایا لا تدرکہ الابصار، فرمایا منو کوئی اکھ ویکھ نہیں سکتی، فرمایا میری صورت ہی کوئی نہیں، عرض کی تھی عالم کی میں پتہ لگے تیرے برگا معبود کوئی نہیں، فرمایا میری تے صورت کوئی نہیں، ایک تصویر جدی بنا کے بیج دینا، ویکھی انو جایا جے منی مینو جایا جے، عرض کی
دیتی یا اللہ تجھے پتہ لگے تیرے ورگا معبود کوئی نہیں اللہ فرما کملی باندھ جاؤ میں سامنے تینوں کر دیواں گا پھر کر انج لواں گے زلف میں تینوں دے دیواں گا قسم اپنی رکھ دیواں گا اکھ تینوں دے دیواں گا ویکھنا اپنا رکھ دیواں گا کن تینوں دے دیواں گا سننا اپنا رکھ دیواں گا لب تینوں دے دیواں گا بولی اپنی رکھ دیواں گا ہاتھ تینوں دے دیواں گا پکڑ اپنی رکھ دیواں گا قدم تینوں دے دیواں گا تور اپنی رکھ دیواں گا سونیا مقدی مکا دیواں صورت تینوں دے دیواں گا بچ جلبہ اپنا رکھ دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری سبحان اللہ سبحان اللہ تینوں بنا کے انجدہ بھیج دیواں گا کہ صورت تیری تے جلوہ میرا مر رآنی فقد رآ الحق مر رآئی اللہ تائیوں سرور کائنات نے فرمایا جن نے منوں ویکھیا سمجھے انہوں ہی ویکھیا اللہ نے پھر یار نے ایڈا سونا بنا کے بھیجا فرمایا سونیا میں تے سامنے نہیں ہونا سامنے توں روے گا تے دنیا ویکھ دی تینوں روے گی تے من دی منوں روے گی پھر لوگ دے ویکھ دے مصطفیٰ نو نے تے من دے خدا نو نے تے ویکھن والے نو کہنا پہندہ توں ایڈا سونا تیرا بناؤن والا کنہ کو سونا ہوئے گا کائنات ویکھ دی رہ گئی ایڈا ہی سونا بنا کے بھیجیا ایڈا سونا بنایا حسینہ جمیلہ دمو موڑ دیتا حسینہ جمیلہ دمو موڑ دیتا یہ نہ سمجھے آجے میں صرف شیر پڑھیں سن قرآن اللہ نے فرمایا هو الذی یصورکم فی الارحام کیف یشاء خلق السماوات والارض بالحق وصورکم فاحسن صورکم وإلیہ المصیر لقد خلقنا الانسان فی احسن تقویم فتبارک اللہ هو احسن الخالقین ترجمہ کر لو ہی بندائے حسینہ جمیلہ دمو موڑ دیتا حسینہ جمیلہ دمو موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا اپنے یار نو بنا کے جدو اپنی قدرت دی آئینے دی اندر دیکھے آئے تے بناونا والے نو بھی کہنا پہ گیا بنائے تے میں بھی بڑے نے پر تیری قسم ہے تیرے ورگا میں بھی کوئی نہیں بنایا سبحان اللہ ایڈا ہی سونا دلیل میرا نبی ہے نا میں آسان کر کے دلیل دا ترجمہ عرض کرنا نوجوانوں اے مرد کم تو تھکیا ہارے شام نو گھر آوے نا ماں بیٹی بہن بیوی کوئی بھی خاتون نے کھانا جنہیں کھانا بنایا ہوئے کھانا سامنے رکھ دیے تے مرد کھانا کھا کے دو چار لقمے لے کے آکھے نا آج بڑا مزہ آیا ہے تے بابا جی جیڑی بی بی نے کھانا بنایا ہوئے نا او خاتون نے کھانا بڑی خوش ہو جاندی ہے عورت نو پوچھا جاوے کہ تعریف تے کھانے دی ہوئی تے خوش پہ تو ہونی ہے عورت کہے گی تعریف کھانے دی صفت کھانے دی بنایا تے میں نا
جدو کملی والے والے ویکھ کے لوگ آکھے نا واہ اوے کڈا سونا ہے تے رب راضی ہو گیا. میں کہا یا اللہ نعتہ محمدیاں پڑھنے ہیں، محفلہ محمدیاں کرنے ہیں، تعریفہ محمدیاں، صفتہ محمدیاں، خوش تو پہ ہونا ہے. اللہ فرماتا ہے صفتہ محمدیاں بنایا تے میں نا سبحان اصل ہے میری کاریگری دی صفت ہے. اور میں تے الحمدللہ نقشبندی مجددیاں نا، میرا تے ایمان ہی ہو جڑا حضور مجدد رفسانی دا ایمان ہے. میرے مجدد پاک فرماتے ہیں کہ یا اللہ میں تینوں اس واسطے رب نہیں منیا کہ تو زمین بنائی، میں اس واسطے بھی نہیں مانتا تو آسمان بنائے، میں تینوں اس واسطے بھی نہیں مانتا کہ تو رب المشارق والمغارب. آوازیں کیوں مان رہے؟ فرمایا او خدائے محمد است، میں تینوں اس واسطے رب ماننا تو میرے محمد دا خدا ہے. بھئی اساں خدا تے نہیں نہ ویکھیا، سانو تے کملی والے دسیا نا. علامہ محمد اقبال سیال کوٹ دا کلندر تے لاہور دا درویش مصور پاکستان. علامہ اقبال تو کسی انگریز نے پوچھا سی انگریز نے کہ وہ کہنے لگا کہ تو اللہ نے ایک کیوں ماننا ہے؟ تیری ماں نے دسیا رب ویکھے کہ باپ نے کہ لوگاں دے ویکھو ویکھی کلمہ پڑھ بیٹھو. اقبال نے فرمایا نہ ماں دے آکھے تے نہ باپ دے آکھے تے نہ لوگاں دے ویکھو ویکھی. فرمایا میں نے انہیں دسیا رب ویکھے جنہیں کدے جھوٹ ہی نہیں بولیا. میں تے کملی والے پیچھے لگ کے میں رب نے ایک منی بیٹھا. اللہ نے بھی اپنی پہچان کرائی تے رب نے نہیں فرمایا کہ میں نے پہاڑاں دی وجہ تو منو، میں نے زمین آسمان دی چاند سورج دی وجہ تو منو. نہیں، اپنے یار نو سامنے کر کے فرمایا میری دلیل ہے ویکھو انو تے منو مینو. بھائی میں اور آسان کر دے وہاں. آدم علیہ السلام آئے تھے، آپ نے فرمایا بھائی میری قوم اللہ ایک ہوئی ہے. قوم نے پوچھا بابا جی تو ہنو کی نے دسے؟ فرمایا جبریل وہی لگے آئے، انہاں دسے رب ایک کے. کیونکہ ما کانا لبشر ان یکلمہ اللہ الا وحیا او من وراء حجاب او یرسل رسولا. اللہ دے ایک طریقے نے نا اپنے بندے نہ گل کرن دے. اللہ دی پہچان دے دو ہی طریقے نے، یا بظاہر فطرت یا وحی الہی. میں اس بحث سے نہیں پہندا. آدم علیہ السلام آئے تھے، فرمایا اللہ ایک ہوئی ہے. پوچھا کنے دسے؟ فرمایا جبریل وحی لے کے آئے، انہاں دسے. ابراہیم آئے تھے، فرمایا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ، میرا تے تو ہاڈا الہ تے معبود ایک ہوئی ہے. پوچھا جی توانو کنے دسے؟ فرمایا منو جبریل نے دسے. موسیٰ آئے، فرمایا اللہ ایک ہوئی ہے. توانو کنے دسے؟ آکھیا اللہ ایک ہوئی ہے، منو جبریل نے دسے. عیسیٰ آئے تے آکھیا جی توانو کنے دسے؟ آکھیا اللہ ایک ہوئی ہے، جبریل وحی لے کے آئے نے. از آدم تا عیسیٰ سارے نبیاں اللہ نو ایک تے واحد آکھیا تے آکھیا وحی دے ذریعے. جدو آئی نا شب معراج تے جبریل سدرہ تے رک گئے. میرے کریم نے فرمایا تو تے رک چلے ہیں تے تیرے آنکھیں لا کے سارے نبی آنکھیں اللہ ایک ہوئی ہے تے تو اللہ ویکھے. جبریل کہنے لگا تیری ظلف دے کنڈلان دی قسم میں ویکھیا ماں بھی کوئی نہیں. او سراخ چو اللہ دی آواز سن کے میں نبیاں تک پیغام پہنچاندہ رہا. جدو آئے نا کملی والے معراج کر کے واپس اللہ نے رضا فرمایا قل هو اللہ احد اللہ الصمد. پروردگار نے فرمایا کملی بولیا تو بھی کہہ دی اللہ ہی کوئی ہے. میرے نبی نے پھران دی چوٹی تے کھلو کے فرمایا میری قوم اللہ ہی کوئی ہے. قوم نے پوچھا کنے دسے آج؟ فرمایا دسیا کسے نہیں، ویخ کے آیا ایک کوئی. میں ویخ کے آیا ایک ہوئی ہے. آسان کر دے ماہور برہان دا ترجمہ. یار کسی عدالت چ مقدمے چ کتے نہ گواہ ہونا تے جج صاحب پہلے گواہ نو بلا کے پوچھن تو واقعہ ویکھے؟ وہ آکھے جی میں ویکھیا نہیں. میں الیاس بٹ صاحب کو سنیا، الیاس بٹ صاحب نو بلایا جاوے تے انہاں نو پوچھا جاوے کہ تساں واقعہ ویکھیا ہے؟ ایک کہیں جی میں آسی صاحب کو سنیا ہے تے میں ہوا آخری گواہ. تے جج میں نو پوچھے تساں واقعہ ویکھیا ہے؟ تے میں آکھا جی میں بھی سنیا ہی ہے. تے سارے جھوٹے. تے جی میں آکھاں ویکھیا ہے تے سارے سچے. تیرے آؤں تو صدقے جاواں سارے نبی سچے ثابت ہو گئے. اللہ میں ویکھ کے آیا ہی کوئی ہے. اور سارے دی سنی گواہی میرے نبی دی ویکھی گواہی. دلیل ہے نا میرا نبی خدا دی وحدانیت ہے. میرا دل کردہ میں ترجمہ کروا کے دیواں حضرت سخی سلطان باہور رحمت اللہ علیہ کھولوں. تھوڑا جا حولہ بولو، باہر آواز نہیں جانی چاہیے دی.
ہاتھ نہیں چکنا مت کہ کوئی شہید ہی نہ ہو جائے. میرے سائیں تاجدار چورے شریف دے جوڑیں دی خیرات 21 سال ہو گئے منو خطابت خاندانی خطیب باپ دادے تو تے منو پتہ ہے کئی بیلی گھروں صلاح کر کے اندھنے کیا جو مولوی ٹیل لالے میں نہیں بولنا تے جڑے آئے نا بغیر صلاح دے انہوں نے تمہیں تکلیف نہیں دینی تے جڑے صلاح کر کے آئے نا وہ تے خاموش رہو جڑے بغیر صلاح والے او بولو بلا سبحان اللہ. یہ جڑا میں بار بار کہہ رہے نا ہاتھ کھڑے کر لو ہاتھ کھڑے کر لو ہاتھ ممبر رسول تے بیٹھا میں نے قسم ممبر والے دی تو آڑے ہاتھ کھڑا کرنے چا میرا کوئی فائدہ نہیں مگر میں ہاتھ اس واسطے کھڑے کروا رہے ہیں کہ اللہ نے سورہ یاسین فرما الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم. اللہ نے فرمایا قیامت نو زبانہ بند ہو جان گیاں ہاتھ بولن گے. کہ میرا جی کردہ جدو اللہ قیامت نو تہاڑے تے میرے ہاتھوں نو پوچھے نا کہ بندہ تیرے نال کی کردہ سی تے ہاتھ کبھی یا اللہ معاف کر دے جو بھی کردہ سی ان جو جدو کملی والے دا نام ہوتا سی نا میں اچھا ہو کے سبحان اللہ کہہ دا سا. اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تے اچھا بولو سبحان اللہ. آرے باندے سلطان نے فرمایا نا رب عرش مولا نا رب خانے کعبے ہونا رب علم کتابی لبے آؤ تینا رب وچ محراب ہوں گنگا تیرتھ او مول نہ ملے آؤ مارے پینڈے بے حساب او جد دا مرشد اے ملیا باہو میرے چھٹ گئے کل عذاب. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری. سبحان اللہ. جد دا مرشد ملیا باہو میرے چھوٹ گئے کل عذابے ہو. اللہ نے فرمایا ویکھی جاؤ میرے محبوب نو تے منی جاؤ میں نو. پھر لوگ ویکھ دے مصطفیٰ نو رہے تے من دے خدا نو رہے. میں نے نوجوان فرمائشہ کی تھی میں تو انو بس نا ایک گل او دی سناوا لگا جن نے ویکھ کے عشق کیتا ہے. دو ذکر مونا دے سنانے جنہ ان ڈٹھے کیتا ہے. میں جلدی یہ بات نے اختتام تک لکے آنا ہے. کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضرت یوسف بھی سونے سننا حسن دی نگری دا تاجدار یوسف. امام غزالی رحمت اللہ علیہ فرما دے اللہ نے حسن دے 10 حصے کر کے بچو 9 کلے یوسف نو دے دیتے. ایک حصہ حسن رب نے پوری کائنات تقسیم کر دیتا تے او جڑا ایک حصہ اللہ نے پوری کائنات تقسیم کیتا او دے وچ بھی یوسف دا حصہ ہے کیونکہ یوسف بھی کائنات دے وچ ہے. او کنہ کو سونا ہوئے گا وہ حسن دے 10 حصے چو 9 دا کلہ و مالک تے 10ویں حصے دار. ایڈا ہی سونا کہ امام غزالی رحمت اللہ علیہ تفسیر سورہ یوسف وچ فرما دے کہ حضرت یوسف جڑی گلی چو گزر جانا نا اندھیری گلی چو پیچھے چانن کر دیا جانا. ایک مائی وڈیری یوسف علیہ السلام دے کندے تے ہاتھ رکھ کے کہنے لگی بے یوسف ایڈا تو سونا ہے آپ بنے ہیں کہ کسے بنایا ہے. فرمایا اماں تو تے یوسف وکھے کدے بناؤن والا وکھیں لکھاں یوسف پول جاویں. تائیوں جدو حضرت زلیخہ تے یوسف دی شادی ہوئی نا تے حضرت یوسف علیہ نبی علیہ السلام زلیخہ دے قریب آ کے بیٹھنا تے زلیخہ نے اٹھ کے ٹور پینا. ایک دن آپ بیٹھے تے زلیخہ اٹھ کے ٹور پہ دامن پکڑ کے فرمان لگے بیٹھنا ذرا میرے قریب. بٹھا کے فرمان لگے جدو تیرا نہیں سا تے خزانے لے کے میرے پیچھے پھر دی رہی ہیں تیرا ہو گیا تے ویخ دی نہیں. زلیخہ اٹھ کے پھر ٹور پہ تے او تھے جا کے مڑ کے کہنے لگی سونے تینوں کی ویکھا میں تیرا بناؤن والا ہی ویخ بیٹھی ہاں. سونے یوسف بھی بڑے
یا جے جدو حضرت یوسف نو دل دیتا نا زلیخا نے تے سہیلیاں نے میں نہ ماریا نہیں ملکہ ہو کے غلام نو دل دیتا ہی میں نے سچی دسو جڑیاں ملکہ دیا سہیلیاں ہون گیاں کوئی عام عورتاں تے نہیں نہ ہومن گیاں وہ بھی تے کوئی وزیران دیاں بیویاں بیٹیاں تے بہواں ہومن گیاں نا کہہ لگیاں ملکہ ہو کے غلام نو دل دیتا ہی محبوب سونا ہوئے تے ناز تے ہوندہ نا میرا محبوب سونا ہے تے زلیخا دا تے محبوبی کائنات سونا سی میں نہ مارے سہیلیاں میرے سائیں تاجدار چورا شریف میرے بابا جی لجپال کریم آقا و مولا میرے آقا نعمت میری جان تے میرے ایمان تے میری ہر چیز دے دنیا قبر و حشر اندر مالک تے نگہبان حضور تاجدار چورا شریف میرے بابا جی حضور پیر سید محمد کبیر علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ اکثر فرمان دے ہوندے سن آسی پترا جب تک کوئی یار دا مینا نہ مارے اونی دیر تک عشق مکمل ہی نہیں ہوندہ عشق مکمل اس دن ہوندہ جدو کوئی یار دے مینے مارے حضور نے فرمانا کہ رب نہ لینج پیار کرو کہ ویکھن والے لوگ تو انہوں پاگل اکھیا کرن جدو کوئی یار دا مینا مارے عشق اس دن مکمل ہوندہ ہے سہیلیاں مینا مارے نہیں زلیخا یوسف نو دل دیتا ہی غلام نو فرما دیا چپ نہیں تو سا میرا یوسف اجے ویکھیا ہی نہیں جھٹ پٹ بولیاں تے کہن لگیاں پھر وکھا دے اور فسرین فرما دے انہوں نے بہانہ بنایا سی اونج نظر نہیں آؤں چلو انج تا ویکھاں گی ہاں کہن لگیاں بھی کھا دے زلیخا فرما دیا سیب کھاؤ تے میں یوسف لکے آئی تے آکے عرض کر دیا نے سونیا ادھرا میری سہیلیاں کو لو گزریا جے یوسف ٹورے نا ہون کوٹ مارت والے ہو تے قرب و جوار تو آن والے ہو عشق ہوندہ ہے غیرت والا جڑا بے غیرت ہو بھی عشق نہیں ہوندہ عشق وچ اینی غیرت ہوندی ہے کدے کدے خیال آ جاندہ ہے کہ محبوب تے میرا ہے انہوں چپ کرا دے محبوب تے میرا ہے تے ایک اکھیاں ویکھن دی اکھی لگ دیا نے کدے کدے اپنے کنہ تے غیرت آ جاندی ہے کہ محبوب تے میرا تو دی آواز سننے دے کانا کون لگ دے ہیں عشق وچ تے دل کر دے میرے محبوب نو میرے باج کوئی ویکھے نا میرا محبوب رات نو سویں تے آخری خیال میرا ہی ہوئے خواب ویکھے تے منو ویکھے سویرے اٹھے تے پہلا خیال میرا ہوئے دعاواں چو بھی منو ہی مانگے دل کردہ انہوں کوئی ویکھے نا اے بس منو ویکھے میں انہوں ویکھا نا انہوں کوئی ویکھے نا میں کسی نو ویکھا وہ ہندی دے شاعر نے آکھیا سی نا کہ نینن میں جو آن بسو تو میں نینا جھانپ ہی لوں نینن میں جو آن بسو تو میں نینا جھانپ ہی لوں نہ میں دیکھوں اور کو نہ توہے دیکھن دوں شریک تے رب تو نہیں برداشت محبت تے عشق ویچ شریک برداشت نہیں ہوندہ یہ تے رب کو بھی نہیں برداشت انہیں بھی آکے سارے گناہ معاف کر دے مانگا شریک میں نہیں معاف کرنا شرک نہیں معاف کرنا میں میرا شریک نہ بنا میں محبت سے شرک برداشت نہیں نہ ہوندہ زلیخا نو خیال آیا کہ محبوب تے میرا تے اے ویکھن دیاں کی لگ دیاں غیرت آ گئی تے ہاتھ جوڑ کے کہنے لگی سونیا گزر جاویں پر سونیا کونڈ سارا نہ چکے آجے تو میاں صاحب نے فرمایا نہ کونڈ اٹھاؤ تے دیدار کراؤ تے عشق نہ پچھے ذاتاں رو برو سجن دے بے کے کر لئیے دو باتاں آکھیا کونڈ سارا نہ چکی آجے ہن مقادمہ حضرت یوسف تھوڑا جن نقاب سرکا کے گزر گئے تے ویکھن والیاں دا کی حال ہویا پڑھا قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَقَطَّعْنَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَا شَلِ اللَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ پروردگار نے فرمایا جلنا یوسف دا جمال بکھے آؤ اونا دی انگلیاں کٹ گئیاں انگلیاں دے ٹکڑے ہو گئے کملی والے آؤ تیرے حسن تو قربان جاما جلنا یوسف دا جمال بکھے آؤ اونا دی انگلیاں دے ٹکڑے ہو گئے محمد دی انگلی بیخ کے چند دے ٹکڑے ٹکڑے ہو اتھے اتھے حسن وے کے انگلیاں دے ٹکڑے ہوئے میرے نبی دی انگلی اٹھی
انگلی بے کے چان دے کوئی بڑا سونا ہوئے تے ماں کہندی میرا چان ورگا اتھے چان ورگا نہیں آپ چان میں مقدی مقادم رب کعبہ دی قسم ساری دنیا دے حسینہ دا جمال ایک پاسے محمد دی ظلف دا وال ایک پاسے انہیں بنا کے ایڈا سونا بھیج لے چلا میاں محمد بخش دے دربار ہوتے بے مرشد نال میں کدے بولیا نہیں مرشد والا بولے سبحان اللہ اجے مست نہ ہویا جی اجے گلنا آگے بتھیریاں جے میں شروع ہویا تے میں نے اندر بے کے بھائی پٹیاں پڑھا رہے سن بھی سنایا جے بھی سنایا جے بھی سنایا جے تے سارا کچھ میں ہی سنایا جو تسی فرما رہے ہو پر یار میاں صاحب نے فرمایا کہ بس کر بندیا نہ کر اتنی جڑی کرنے ویچ نہ آوے تنگ پوے مت سننے والا تے قدر تیری نہ پاوے کرانگا انہی جڑی حضم ہو جائے اب میں تو انہی سنا کے جانی جڑی حضم ہو جائے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا کالے کھنڈل کالے کھنڈل ظلف مہید جال جلے ہن کیڑا اکھ نلے اکھ ملا محمد تے لٹ کھڑیا دل میرا اے اکھ نلے اکھ ملا محمد تے لٹ کھڑیا دل میرا نوجوانوں لوگ ویخ دے مصطفیٰ نے کہ من دے خدا نے میری ساری تقریر ایک پاس ہے میرا آج ملائک پاس ہے او دے کالے کڑلاں دی کی گل سناوا رب کعبہ دی قسم ہے جدو او دیاں زلفاں او دے بدو ہاؤ چہرے تے بکھر دیاں تے ویکھن والیاں نو انج لگ دے جویں رب دے کعبے تے کالا غلاف چڑھایا زندہ باد زندہ باد زندہ باد سبحان اللہ ایڈا ہی سونا بنا کے رب نے بھیج دیتا گرامی قدر ایک گل سن لو ویکھن والے دی پھر او دے وال چلیے جنہیں ویکھیا بھی نہیں فتح مکہ دا دہاڑا تے میرے نبی کعبے دا طواف کر رہے 10,000 صحابہ نبی کریم نے طواف کعبہ کر رہے کافران دے کہ نوجوان جدہ نام فضالہ بن عمیر انہوں خیال آیا کہ اج رش بڑھائی تے ہو بنا تے محمد نو قتل نہ کر دے معاذ اللہ او خنجر لے کے میرے نبی دے قریب آیا طواف کر دیا پر وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے نور خدا ہے کفر کی حرکت پہ خندزن پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا میاں صاحب نے فرمایا نا ہر دم روے او خیال میرے بچ اور نہیں کچھ سجدہ جس دیوے نو اویا اپ جگاوے او قد کسے تو بجھدا
میاں صاحب فرماتے نے پھوکا مار بجایا لوکاں نور محمد والا پر نور محمد کدے نہ بجھ سی اے وعدہ حق تعالی وہ خنجر لے کے نوجوان میرے نبی دے قریب آیا کہ میں آج کم نہیں موقع دے وہاں تے جدیاں راکھیں ہی رب کرے انہیں اے اسرہ کر کے خنجر تے جدو حملہ کرن لگا نا تے میری نبی دی نگاہ دے چہرے تے پہ گئی تے جیرے چہرے تے پہ جائے میرے نبی دی نگاہ ہائے ہائے میں کیڑا رنگ پیش کراں اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں جدو میرے نبی دی نگاہ پہ نا دے چہرے ہوتے کیڑا رنگ پیش کرو دی اکھ دا بابا جی ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جی میں پڑھ کے سرائیاں رکھیاں نے او دے ہاتھے چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں یہ تو میرے نبی دی نگاہ پئی نا فضالہ بن عمیر دے چہرے تے او دے ہاتھ چو خنجر زمین تے ڈگ پیا دے جسم کم رہا مسکرا کے حبیب کردگار فرماما لگے فضالہ پتر کدھر کہنے لگا جی میں تے اللہ اللہ پیا کردہ سا میں تے تلبیات لبیک اللہم لبیک پڑھ رہا سا میرے نبی مسکرا کے فرمایا فضالہ میں نبی ہاں تے نبی نہ جھوٹ نہیں بولی دا نبی ہوندہ ہی ہوئے جڑا بیٹھا فرشتے ہوئے تے گل عرش تو پار دی سنا دے وے نالے اتنا فرما رہے تے نالے حضور نہ دے سینے تے اپنا ہاتھ ید اللہ والا پھیر رہے او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے ہوئی کافر جڑا وقت آکھے اینجو میرے نبیوں دے سینے تے نالے ہاتھ پھیرے تے نالے حضور فرما دے میں نے جھوٹ نہ بول میں نے پتہ تو میں نے قتل کرن ایسرا اے شرک پردہ تاجدار حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ نا اثر دی نماز دا سلام پھیریا تے آپ دا مرید ایک بابا آیا تے اپنا پتر لے کے کہنے لگا میرے پتر دا نا فتح محمد حافظ قرآن نماز نہیں پڑھ دا تے بابا جی سمجھاؤ فرما دینے پتر نماز نہیں پڑھ دا فتح محمد کہنے لگا بابا جی میرا نا نماز چے دل نہیں لگ دا میرا کئی بیلی تو انہوں کہندے ہونگے جی میرا دل نہیں کر سب کہندے ہونگے کہ نہیں لگ دا حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرما دینے میں جدوں طالب علم سانا تے میں پڑھ دا ساں تے میں حضرت محدث ایک چھوچوی رحمت اللہ علیہ عرض کی تھی حضور میں نماز پڑھنا میں مزہ نہیں آندہ تے محدث ایک چھوچوی فرما دینے پڑھ دا ہے نا عرض کی تھی پڑھنا پر مزہ نہیں آندہ فرما لگے تینوں تے ڈبل ثواب ہوندہ ہے حضور کی میں فرمایا جنہوں نماز اچھ مزہ آوے او تے مزے لی پڑھ دے تینوں مزہ نہیں آندہ پھر بھی پڑھی جانا ہے تو تے رب لی پڑھنا ہے نا تو تے رب لی پڑھنا ہے نا او مولا علی ویکھے نا پینڈو نماز پہ پڑھ دے جلدی جلدی انہیں رکوع سجود کیتے ہن علی ہوئے جنہوں ویکھنا عبادت ہے مولا علی نے جدوں نے سلام پھیرا تے غصہ آ گیا تے آپ ڈنڈا لے کے سر تے کھلوگے فرمایا نماز پڑھی ہے انج پڑھی دی نماز چل دوبارہ پڑھ انہیں ہولے ہولے بڑے رکوع سجود کیتے بڑے تحمل بڑے خشوع و خضوع نہ نماز پڑھی جدوں نے سلام پھیرا تے مولا علی خوش ہو کے فرمان لگے ہوئی نہ نماز تے او جڑی پڑھی سی او کہ نماز سی ہن دس او چنگی کیا چنگی تے پینڈو کہنے لگا جے مارو نہ تے پہلی ہوئی چنگی سی مولا علی فرمایا او کیویں کہنے لگا حضور اے ڈنڈے دے ڈر نال پڑھی او رب دے ڈر نال پڑھی سی اور نوجوان کہنے لگا بابا جی میرا نہ نماز جو دل نہیں لگدا میاں شیر ربانی نے شہادت انگلیوں دے دل تے رکھی فرمان لگے جا دل لگیا کرے جا دل
لگیا کرے گا پھر انج دل لگیا اثر دی نیت کر کے کھلوندا مغرب ہو جاندی ہے عشاء دی نیت کر کے کھلوندا فجر ہو جاندی ہے نوجوانوں کوٹ مار تھوالے ہو او دے سینے تے ولی نے انگلی رکھی ہے او دا کی حال ہویا ہوے گا جن دے سینے تے ہاتھی کملی والے رکھ دیتا ہے فضالہ بن عمیر کہندا ہے انج لگیا جی میں کفر نہیں کرتا جا رہا ایمان پڑھتا جا رہا قدم پھڑ کے کہنے لگا سونیا کلمہ پڑھا میرے نبی نے کلمہ پڑھایا فضالہ کلمہ پڑھ کے کعبے چو نکلے آئے سیرت حلبیہ چ لکھے آئے کعبے دے سامنے گلی ہے اس گلی چکی عورت مکانے فضالہ اس عورت دیوانہ ہے سارا دن انہوں ویکھن بانستے گلی دے چکر لگاندہ ہے اج کلمہ پڑھ کے نکلے آؤ سامنے تو یہ عورت آ رہی فضالہ نگاہ جھکا کے گزر گیا عورت کہنے لگی وے فضالہ لگے ویکھن ترس دارے آئے اج ویکھ دائی نہیں نگاہ جھکا کے فرمان لگے نی بی بی جا جا تینوں کی ویکھا میں محمد ویکھایا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری تینوں کی ویکھا میں محمد ویکھایا تے جڑے اونوں ویکھ لن او تے نہیں نہ غیراں نوں ویکھ دے میری ملت دے نوجوانوں جے تانوں دل کر دے نا حسن نال پیار کرن تے او دے نال کیوں نہیں کر دے جے ورگا سونا رب بنائے کوئی نہیں اج میری ملت دا نوجوان چاہندا کہ لباس میں انگریز ورگا پینٹ شرٹ پہنا چہرہ میرا کلین شیور ہوئے معاشرہ تینوں ہندو دا پسند ہے کدے ویکھیا کسے سکھ نے ساڑھے نبی ورگا لباس پہنے ہوگا کسی انگریز نے داڑھی حضور دی سنت سمجھ کے رکھی ہوئے کدے ویکھیا ہوئے کسی ہندو نے تلک اتار کے تے سر تے امامہ شریف ساڑھے نبی دی سنت سمجھ کے پہنے ہوگے نہیں نا کیونکہ انہوں نے تیرے نبی دا رنگ نہیں پسند تینوں بھی نہیں پسند تینوں غیر دا رنگ پسند ہے اپنے نبی دا رنگ نہیں پسند مولانا روم فرماتے نے کوئی عورت سارے بازار جا رہی نا تو دے پیچھے نوجوان لگ گیا عورت نے محسوس کیتا میرا پیچھا کر رہے بلا کے پوچھ دیئے میرے پیچھے کیوں آ رہے ہیں کہنے لگا میں تیرا حسن وے کہ تیرا دیوانہ ہو گیا انہیں کہا تو بھی جھل لائیں میرا دیوانہ ہو گیا میرے پیچھے میری بہن پہ آندی ہے وہ میرے نالو 1000 درجے سونی ہے وہ نوجوان نے مڑ کے ویکھیا تے بی بی منہ تے تھپڑ ماریا کہنے لگی تم میرا دیوانہ ہوں دا تے مڑ کے نہ ویکھ دا سونے پامے ملن ہزاراں آسان نہیں یار وٹانا دیوانہ ہوئے تو نبی دا تے مڑ کے ویکھے 11 والے یہ پھر تو اپنے دعوے چے سچا تے نہ ہو جا یہ تینوں نبی نال پیارے پھر اداواں بھی نبی والیاں رکھنا وہ مولانا روم فرما دینا کوئی مجنون ویکھیا کسی نے کوئی ہرن نال پیار پیا کرے جنگل دے جانور ہرن نہیں دینا کسی آکھیا تو واقعی مجنون تے دیوانہ تے پاگل ہے ہرن نال پیار پیا کرنا کہنے لگا اس ہرن دیاں اکھیاں میری لالا ورگی آنے مولانا روم فرما دینے جدی اکھ لیلہ ورگی ہوئے وہ مجنون سونا لگ دے جدی ادا محمد ورگی ہوئے رب نو بڑا سونا لگ دے دل دل برنو دے دئیے تے کر چھڑیے نظرانہ پھر ایسے اس دے ہو کے رہیے جانے کل زمانہ اور سائیں سردار نے آکھیا سی او سیاں بچ گئیاں سجنا جو تیرے در گئیاں تے جو مڑیاں سردار سجن تو دھکیاں جوگیاں رہیاں جے تو چاہنا نا تینوں دھکے نہ پہن حشر والے دن پھر آجا در مصطفیٰ تے میں ہر تقریر چ اپنی ملت دے نوجوانوں نے پیغام دینا توڑا دل کردہ میں سونا ہو جاواں کریم بھی لگان دیو فیشل بھی کران دیو چہرے تے پالش بھی کران دیو کہ میں سونا ہو جاواں پنڈ والے کہنے منڈا سونا ہے پر ممبر رسول تے بیٹھا اپنے چہرے تے پوری زندگی دی کمائی لگا دے ہو رہے تینوں کوئی نہ ویکھے اپنے چہرے تے محمد دا رنگ چڑھا کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے ہی ویکھے رنگ نبی دا چڑھا یہ تینوں نبی نال پیارے تے تینوں لکھ کے فام تے نہ دینا پوے میں مسلمانہ تینوں ویکھ کے لوگ کہنے اے نبی دا دیوانہ ہے تیری ہر ادا چو نبی دی خوشبو آوے اپنے نبی نال پیار کرو تے انج دا کرو کہ اپنی ذات تے حضور دا رنگ چڑھا لو گرامی قدر حضرات اے او لوگ سن جنہاں نے مصطفیٰ نو بس ایک ہی جھلک ویکھیا
تے جھلک بے کیوں نہیں آکھیا تو سلطان حسن دی نگیری راج سلامت تیرا میں عاجز پردیسی آیا تے ترس کری کچھ میرا تو سلطان حسن دی نگری تے راج سلامت تیرا یہ تے ہو گئی وہ دی گل جنہیں ویکھ کے عشق کیتا آؤ ہونوں دے بل چلیے جنہیں ویکھیا بھی نہیں ہجرت کر کے میرے نبی جدو مدینہ تسی تھکے تے نہیں بھائی پکی گل ہے نا چلو ہاتھ چکو بلا جڑے جڑے تھک گئے ہو کوئی بھی نہیں میں نے پتا تسی بڑے پیڑے ہو میں نے پتا تھوڑا تسی پیتی ہو گئے نا بھائی ہن ہاتھ چوکے بولو جڑے جاگ دے ہو سیانے تسی بڑے ہو تو میں بھی بڑا زور تو سب کوئی نہیں لگایا میں نے پتا ہے ہن زور لگا کے بولو سبحان اللہ یہ سبحان اللہ بولنا کوئی ہر بندے دے واسطہ روک تے نہیں نہ ہوندا یہ نصیباں دی بات ہے سیانے لوگ کہندے نے کہ بڑے لوگاں دے قد بڑے نہیں ہوندے بڑے لوگاں دے دل بڑے ہوندے نے بات کردار کی ہوتی ہے وگرنہ قد میں انسان سے سائے بھی بڑے ہوتے ہیں تو پیر باہو فرمایا دل دریا سمندروں ڈونگے دل دریا برگا ہوئے سمندروں ڈونگا ہوئے وچ عشق محمد دیاں لہراں ہونوں سونے دا نام آوے ہر لہر چ سبحان اللہ دی آواز نکل دی جدے جدے سینے چ عشق رسول دی لہرے بولے سبحان اللہ ہجرت فرما کے جدو نبی کریم مدینہ طیبہ آئے ایک دن نبی کریم نے فرمایا آؤ صحابہ مدینہ دی سیر کر کے آئیے مدینہ طیبہ تو باہر تشریف لے کے آئے میرے نبی نے مشرق وال چہرہ انور کیتا اپنی قمیض دے بٹن کھولے اپنے سینے تو کپڑا ہٹایا لمبے سانس میرے نبی لے رہے صحابہ ویکھ دے اگلا دن آیا نبی کریم عصر دی نماز پڑھ کے پھر فرمایا آؤ مدینہ دی سیر کر کے اسے مقام تے کھلو کے مشرق وال چہرہ انور کیتا قمیض تے بٹن کھولے سینے تو کپڑا ہٹایا لمبے لمبے سانس نبی کریم لے رہے صحابہ ویکھ دے تیسرے دن پھر عصر دی نماز پڑھ کے فرمایا آؤ مدینہ دی سیر کر کے آئی اسے مقام تے کھلو کے مشرق وال چہرہ انور سینے تو کپڑا ہٹا کے لمبے سانس میرے نبی لے رہے تیسرے دن تے نہ رہا گیا حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی کملی والے ادھر کیے حضور نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل یمن سید عالم نے فرمایا کہ ادھر مشرق چی یمن دا شہر تے یمن دے شہر چک محمد دا دیوانہ وسدا ہے اتھے آ کے کھلواں تے منو رحمان دی خوشبو آندی گئے نفس الرحمن اور ذخیرہ احادیث کے اندر ایک کوئی انسان ہے جنہیں بارے میرے نبی نے نفس الرحمن دا لفظ فرمائے پنجابی سیال کوٹی زبان چاکھاں تے حضور نے فرمائے تھے آ کے کھلواں تے عاشق ولو ٹھنڈیاں ہوا مائیں ان صحابہ نے خیال آیا کملی والے تیرے پیچھے تن من دھن دیاں قربانیاں اساں لگا چھڑیاں پتر اساں قربان کر چھڑے مکہ چھڑ کے مدینے تیرے پیچھے سونے اسی آگے او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے سونے مدینے بے کے پیار پیا کری جانا ہے عرض کی تھی یا رسول اللہ کون ہے کون ہے کملی والے کالیں دے والی نے فرمایا دیاں راتاں جا کے گزر دیاں او دے دن روزے چ گزر دینے اونٹ چار دے یار دی سنت ادا ہو جائے عرض کی تھی کملی والی اور نشانی کی ہے فرمایا صاحب او دے جسم تے پرستی بیماری آ گئی انہیں عرض کی تھی اللہ شفا دے دے فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے دیروں دے برابر نشان رہ گیا ہے عرض کی تھی کملی والی اور نشانی کی ہے فرمایا صاحب جد لوگ روندے نے وہ حسد آئے جد لوگ حسد نے وہ روند آئے عرض کی تھی سنیا اور نشانی کی ہے فرمایا صاحب
دنیا دیا گلیاں چن جاندا کوئی نہیں آسمان دیا گلیاں چ فرشتے گلاں ہی اودیاں کردے نے عرض کیتی کملی والے آؤ ایڈا عاشق مدینے کیوں نہیں آوندا فرمایا اودی ماں وڈیری بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لگے ماں دیاں خدمتاں پیا کردا ہے عرض کیتی سونیا او دا نام کی ہے فرمایا او دا نام خواجہ اویس کرنی ہے عرض کیتی کملی والے آؤ او کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی گن کے پیدا سدے ہو فرمایا آنے والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آجے نبی نو ساڑا پتا کوئی نہیں فرمایا سچا عشق لے کائنات کسے نکرج بے جاؤ مدینے خبر ہو جاندی ہے اے نہ سمجھی نبی نو کھورے میرا پتہ کہ نہیں عشق ہوئے سچا تے کائنات دی کسے نکر جو بھی بہ جائے کملی والے نو خبر ہو جاندی ہے گرامی قدر حضرات ادھر میرے آقا علیہ السلام ذکر چھیڑ کے بیٹھے ادھر خواجہ ویسے کرنی یمن چو جدو اونٹ چار کے تے گھر آن دے نا شام بلے تے روز آکے تے ماں دے قدم پکڑ کے عرض کر دینے اماں اجازت ہوئے تے مدینے نبی ویکھاں آپ دی ماں دا نام سی بیدار بی بی اکھاں تو نبی نہیں سن باپ دا نام سی عامر قبیلے دا نام سی مراد اے حضرت سلیمان علیہ السلام دا امتی قبیلہ سی روز شامل آکے عرض کرنی اماں اجازت ہوئے تے نبی ویکھاں میری ملت دے نوجوانوں انہوں کہندے جے ماں دی قدر آج پتر نے بازار جانا ہوئے تے امی ابو کو پوچھ کے نہیں جانا تو ہین سمجھ دے انہیں ویکھن نبی جانا ہے تے پوچھ دا ماں کو لو ہے تے کہہ رہے امی اجازت ہوئے تے مدینے جا کے نبی ویکھاں مدینے نبی ویکھاں ماں نے رود کہنا بے پترہ میں تیری نبینی ماں جے میں مر گئی میں نو کون سنبھالے گا نہ جاؤں ایسا ماں دا فرما بردار روز ہی چپ کر جاؤں ایک دن اونٹ چار کے کرے آئے ماں دے قدم پھڑ کے روئی جا رہے عرض کی تھی اماں جے مدینے لگیا کلے جا پھٹ جائے گا اماں میں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے عثمان تے علی ہر ویلے یار دے کول بیندین عرض کی تھی اماں اجازت دے نبی ویکھاں آکے تینوں بھی دساں گا سارا جگ بناؤن والے نے اپنا یار کنا کو سونا بنایا اجازت دے نبی ویکھو پتر تے نا فرمان بھی ہون تو ماما نو سونا ہی لگ جائے تے جے ہوئی فرما بردار ماں نے قدمہ تو پھڑ کے سینے نہ لا لیا اماں کہنے لگی رو نا تے جا نبی ویکھیا انہوں ہور کی چاہی دا سے انہوں ہور کی چاہی دا سے اٹھ کے دوڑے تے ماں کہنے لگی بے ویسے ذرا ٹھہری میں پترا چار پیر سنیا مدینے جاندے لگ دینے تے چار ہی آؤندے لگ دینے اٹھاں پیران دا ویلا دینیاں دوڑ دا جامی تے دوڑ دامی نبی مل پہ تے ویکھاں نہ ملے تے اڈی کی نہ پوندے پیری آجے دھیان رکھی پیچھے ماں پہ اڈی کا کر دیا خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ نے ٹھنڈے پانی دا گھڑا بھریا تے ماں دے سرانے رکھیا کھانا بنا کے ماں دے سرانے رکھیا میری ماں نو کدے تکلیف نہ ہوئے ٹورن لگے تے ماں دے قدم دبارے تے اتھرو ماں دے قدمہ تے ڈگ دینے تے رو رو کے عرض کر دینے اماں دعا کری سونا گھاری میں لے جاوے سونا گھاری میں لے جاوے ادھر اما عائشہ صدیقہ فرما دیا سرکار حجرے جو باہر نکل گئے دروازے سے جا کے نبی کریم مڑ کے فرمایا عائشہ میں ذرا باہر چلیاں تے میرا ایک مہمان آوے گا
میرا ایک پرونا آوے گا تو آوے تو انہوں جان نہ دے بھی وہ منوں ویکھن آ رہا ہے تو میں بھی انہوں ویکھن آئے ہماشا فرما دیا اتنا فرما کے سرکار باہر تشریف لگے ادھر خواجہ ویسے کرنی موت قدم چھم کے مدینے والے آ رہے دوڑ دوڑ کے پیروں وچ چھالے پہ گئے اونٹ دی کھل دا لباس پھٹ گیا والا وچ دور پہ گئی روندے مدینے والے آ رہے نالے کہندے نے ربا میریاں ہاواں وچ کدی ایسا اثر ہووے سن مدنی ماہی دا میرے پل بھی گزر ہووے دوڑ دے مدینہ طیبہ والے آ رہے عرض کر دینے یا اللہ انی زندگی دے دے ایک باری تیرے یار دی زیارت کر لواں نالے روندے نالے عرض کر دینے کملی والی آئے تیرا اویس پہ آیاں دائی نوجوانوں دوڑ دیاں جدو مدینے دیاں دیواراں نظری آیاں عاشق دیاں چیخاں نکل گئیاں آکے مدینے دی مٹی چم دینے مدینے دیاں دیواراں چم دینے نکے نکے بچیاں نو سینے لگا کے رون دینے تے فرما دینے بچیوں تو آڑی عظمت دوباری جاواں اونا ہوا مچ سا لیندے ہو جتھے میرا ماہی پہ سا لیندہ ہے تے مٹی چم چم کے کہندے نے تینوں چم چم اکھا نال لاواں نی مٹیے مدینے دیے تے لکھ بار صدقڑے نہ جاواں نی مٹیے مدینے دیے ٹورے ٹورے نبی کریم دے حجرے دے باہر آئے بڑے ادب نہ دروازہ کھڑکایا اما عائشہ فرما دیا کون ہے عرض کی دی اما جی کچھ ہوا تھے دسا کون ہے ساری ہستی اور پیچھے مٹایا اما عائشہ فرما دیا میں کتھوں آیا ہے عرض کی دی اما جی یمن چو نبی دا اویس آیا ہے ذرا نبی کریم نو بھیجے آجے میں نبی کریم نو بیکھنے آیا ہوں اما عائشہ فرما دیا بے آنا والے آؤں کہ سرکار دے گھر کوئی نہیں او بیعزی چیخ نکل گئی عرض کی تھی کملی والے آؤں ساری زندگی اڑیکاں کردہ رہے آؤں جاماں گا یار بیخ کے آواں گا آج کیڑی غلطی آ گئی میری حاضری کیوں نہیں قبول ہوئی اما عائشہ فرما دیا بے رونا مسجد نبی چ بہ جاؤ تھوڑی دیر اڑیک لے سرکار آ جاندے نے عرض کی دی اما جی اڑیکاں کیویں اینا بیلائی کوئی نہیں پیچھے ماں پہ اڑیکاں کر دی عرض کی دی اما جی نبی تے نہیں ملے ذرا پردے چے آ جاؤ نہ جاندی وریو بیڑائی بیخ جاواں جتھے میرا ماہی وسدائے اما عائشہ فرما دیا میں پردے چے آ گئی اندر ایک بکھریاں والا بالا آیا او دے والا وچ دوڑے پیراں وچ چھالے نے آنکھیں نکیاں نکیاں چیزاں چم دے نالے روندا آئے فرما دیا دی حالت ہے کہ میں بھی رون لگ پئی او روندا روندا باہر نکلے آ دروازے چ جا کے انہیں مڑ کے بیٹھے آؤ تے کہن لگا کملی والے آؤ بڑی دور تیرا دیوانہ بسدائی ملن آیا سا ٹر چلے آ سونے آ میں کچھ نہیں مانگدا ہی کوئی عرض کر چلے آ جدو قیامت دیان آیا بے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری بھی گنتی کر لیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیداری میری بھی گنتی کر اما عائشہ فرما دیا روندہ باہر نکلے تھوڑی دیر گزری تے حضور اندر آ گئے
نبی کریم جو حجرے چ ویکھ کے فرماوا لگے عائشہ کوئی آیا سی؟ اب ماشا رو رہی ہیں تے عرض کیتی قبلی والا تیرا کوئی اویس آیا سی؟ حضور نے فرمایا عائشہ کیویں دسی؟ عرض کر دیا سونے کی دس دے پیراں وچ چھالے اونٹ دی کھل دا پھٹیا لباس تے بالا وچ دوڑ لگدا کدھروں دوروں آیا سی کو درویش سی سونے میرے نبی دی اکھاں وچ اتھرو تے حضور رو کے فرمایا واہ یا اون والیا آپ ٹر گئے تے خوشبوواں محمد دے بیڑے ہی چھڑ گئے سرکار باہر تشریف لے آئے تے فرمایا صحابہ دوڑو کہ میرا ویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو باہر نکل گئے اج شام نہ پئی تے او ویسے گھر پہنچ گئے نبی نے ماں دروازہ کھلنے دی آواز سنی تے اماں کہہ دی او ویس آگئے دکھ نال بولے ہی نہ گیا اماں کہنے لگی وے نبی بے خیائیں عرض کی دی اماں لگ در رو دیا ہی مر جانا ہے اماں کہنے لگی وے ہویا کیا عرض کی دی اماں نبی گھر نہیں ملے ماں کہندی تھوڑی دیری اڑی کر لیں دوں عرض کی دی اماں اڑی کیا نہیں کدھرے ماں دبیا دبنائے ہو جاؤ اماں پھڑ کے سینے نال لایا تے ماں کہنے لگی وے رونا جے تم ماں دے ڈا فرما پردہ ہو رہے چپ کرو بیس ماں دعا دیں دیئے تے او بیس ماں دی خدمتی کری جا تینو ماں دیاں دعاوانے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے گا پہ جاؤ ویسے جگ تے رب جدیاں گلاں کر دائیو نبی تیریاں گلاں کرے گا سعید سردار نے آکھیا کوئی کول رہ کے جادوگر آکھے تے کوئی دوروں درجے لے جاندہ ابو جال میرے نبی دا ہمسائے ابو لہب دی دیوار میرے نبی دے نال سانجی ہے پر وہ جادوگر کہندے نے مازاللہ کوئی کول رہ کے جادوگر آکھے تے کوئی دوروں درجے لے جاندہ ادو رہندہ ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندہ وہ جنہ عشق رسول پچھے اپنی ساریاں زندگیاں داؤ تے لگا دیتا گرامی قدر حضرات تائیوں میرے نبی صحابہ چ بے کہ جدو اویسے کرنی دا ذکر کرنا نا تے حضور نے فرمایا صحابہ جنہوں میرا اویس کدے ملے نا او دے کلو اپنی بخشش دی دعا کروا لے آجے اے صحابہ نے او صحابی بھی نہیں او تابعی پر حضور نے فرمایا انہوں جنہیں مقام ملے نے ماں دی خدمت دی وجہ تو ملے حضور نے فرمایا جنہوں ملے او دے کلو اپنی بخشش دی دعا کروایا جے وہ مستجاب و دعوات تائیوں میرے نبی نے اپنا جبہ بھیج کے فرمایا میرا جبہ رکھ لے پر میری امت دی بخشش دی دعا کر دے گرامی قدر حضرات اے اوسان جنہاں نے مصطفیٰ نے ویکھیا بھی نہیں ظاہری نگاہ من ویکھیا نہیں وہ مدینے رسول عربی صلی اللہ علیہ وسلم دا مدینے والے منہ کر کے سارے عشق دے تقاضے پورے کر لیندے نے تائیوں بابا بلے شاہ فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دکھا میں نائے راب خدا نا قراب خدا جت چاوے جکا دوے عاشق دا سر نائے کعبہ پہ نا کربلا بے خدا نہ کعبہ تے نہ کربلا بے خدا وہ مدینے والے منہ کر کے کہندے نے جڑے دن دا نام تیرا میں وچ کلمے دے پڑھیا اسے دن دا روح میری نو پیار تیرے لٹ کھڑیا وہ کہندے میں یہاں ہوں میرا دل مدینے میں ہے گرامی قدر حضرات یہ لوگ جنہ ویکھیا بھی نہیں میں نے کہہ رہے سن امت دی شان میں ایک ہی گل سنا کے میں آگے گزر جاؤں بس ایک دن حضور صحابہ چ بیٹھ کے فرمایا صحابہ مبارک ہوئے انہوں جنہیں محمد نو ویکھ کے کلمہ پڑھے ہیں کتنا بڑا شرف ہے صحابی ہونا کہ کائنات سارے غوث کتب ابدال سارے نیک اکٹھے کر لو تے صحابی دے گھوڑے دے نک دے وچ جڑی دھوڑ دا ذرہ پھس جائے اس ذرے دے برابر بھی نہیں ہو سکتے صحابی دے گھوڑے دے پیر دے نیچے جڑی دھوڑ دے برابر نہیں ہو سکتے کائنات دے سارے نیک اکٹھے کر لو
کیوں؟ صحابی نے مصطفیٰ نو ویکھیا، پتہ لگیا کائنات دی سب تو وڈی جڑی عبادت ہے او دیدار مصطفیٰ ہے۔ کوئی عبادت کر کے اس منزل تے نہیں پہنچ سکتا، کیونکہ وڈی عبادت دیدار نبی پاک نے فرمایا کہ جڑا منو ویکھے انہوں مبارک ہوئے جنہیں منو ویکھ کے کلمہ پڑھے۔ صحابہ بڑے خوش ہوئے، نبی پاک نے فرمایا 10 مبارکاں انہوں جنہیں منو بنا ویکھیں کلمہ پڑھیا ہے۔ اے محفل بندہ آخر تے آوے تے انہوں بیٹھن دی جگہ کتھے مل دی؟ آخر تے اسی اس نبی دے امتی ہونتے ناز نہ کریے، آئے اسی ساری امتاں تو بعد چاہاں تے جنت چ جانا ہے سارے تو پہلے۔ یار اس نبی دے اسی امتی ہونتے ناز تے فخر نہ کریے۔ اے سویرے کسے فروٹ دی دکان تے ٹر جائیو تے بلا کھلو کے ویکھیا جے کوئی آندہ گا کے جدا جڑا 100 روپیہ 200 500 ہزار دے کے آکھے جی اے پیسے پورے لے لو تے جڑا دکان تے گلیا گلیا سڑیا سڑیا فروٹ انہوں منو دے دیو، کوئی آوے گا؟ نہیں۔ سانو تے 10 درجن کیلیاں چے ایک گلیا کیلا پا دے نہ دکاندار تے اسیو بھی واپس کر کے کہنے ہاں میں پیسے پورے دیتے میں سودا کھرا لینا ہے۔ یار تو تے 10 درجن کیلیاں چے ایک گلیا کیلا قبول نہ کرے۔ اس کملی والے دی عظمت تو صدقے نہ جاواں جنہیں تیرے میرے ورگے سارے گلے سڑے چولی پھا لینے تے آکھیا گندے مندے منوں دے دے۔ کرم دی نگاہ کر کے انج دے بنا دے ماں کہ نبی بھی انہاں چ شامل ہون دیاں دعاواں ہی کریا کرنگے۔ گرامی قدر اسی رسول عربی صلی اللہ علیہ وسلم دی غلامی تے کیوں نہ ناز کریے۔ امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ انیس الجلیس سے لکھ دینے کہ دن ابو جہل نے نا کعبے دے دروازے دے سامنے کنواں کھو دیا تے او دا خیال سی محمد وچ ڈگن گے میں پتھر مار کے کام مکا دے وہاں 8 دن حضور گزر دے رہے۔ 8ویں دن ابو جہل وچ ڈگ پیا، ساری برادری کٹھی ہو کے ابو جہل نو کڈن واسطے ہاتھ نیواں کر دینے، جنہ ہاتھ نیواں کر دینے انہاں کنواں گہرا ہو جاندا ہے۔ ایک کہنے لگا چودھری جاؤ منڈیوں کو رسا لے آؤ، انہاں رسا لے آندا، انہاں رسا نیچے کیتا جتنا لمبا رسا سی نا کنواں بھی اونہ ہی ڈونگا ہو گیا۔ ایک چودھری کہنے لگا رسا غور لے آؤ، ابو جہل کہنے لگا نہ لے آیا جے کدھرے میں زمین دی پتال وچ نہ ٹر جاواں۔ برادری پوچھ دی چودھری صاحب پھر کیویں کڈیے؟ کہنے لگا جے کڈنا ہے تے کوئی محمد نو بلا کے لے آؤ۔ برادری حضور دی بارگاہ چاہی تیری رحمت تو صدقے میرے نبی نال ٹر پے، کنویں کنارے جا کے اس طرح میرے نبی ہاتھ مبارک نیواں کیتا، ید اللہ والے ہاتھ نال ابو جہل نو پکڑ کے حضور نے باہر کھڑیا۔ علامہ سیوطی ایتھے تڑپ کے کہندے نے کملی والے دیا غلامہ حضور دی غلامی تے ناز نہیں کردا، جڑا نبی ابو جہل ورگے دشمن نو کھوچ نہیں رہن دیندا غلامہ نو دوزخ وچ کدوں رہن دے لگا ہے؟ او کو غلامہ نو دوزخ چ رہن دے گا؟ میں قربان تنا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو۔ گرامی قدر آخری گل سن لو تے بس اجازت۔ ویسے میرے واسطے بڑی خوش بختی ہے کہ اج حضور قبلہ اعظم دی منو زیارت دا شرف حاصل ہویا۔ میں غالباً آپ دی پہلی مرتبہ زیارت کی تھی زندگی دی اندر۔ میرے حضور تاجدار چورہ شریف، میں نسلی غلام آنا بھائی چورہ شریف دا، میری الحمدللہ تیسرا چوتھی، اچھا جی ماشاءاللہ تیسری چوتھی نسل ہے میری الحمدللہ تاجدار چورہ شریف دے ٹکڑیاں تے پلے تے حق غلامی بھی یہی ہے کہ اسی آپ دے چورہ شریف دے ہر سجادہ نشین تے ہر پیر صاحب ہر میرے بابا جی سرکار دی اولاد پاک دے سی غلام ابن غلام ابن غلام ابن غلام ہاں۔ یہ او چورہ شریف ہے۔ عصر دی نماز دا ویلا تے پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ علی پوری اپنی امی نو کہنے لگے امی جی اجازت ہوئے تے میں چورہ شریف پیران نو ملا ماں۔ او خواجہ ویسے کرنی پوچھا سی نا اما جی میں مدینے ہوا ماں، اے عادت پیران کو لجان دی سانو مدینیوں پہی ہوئی ہے۔ پیر جماعت علی شاہ صاحب اپنی امی نو کہنے لگے امی جی اجازت ہوئے تو میں پیران نو ملا ماں۔ ماں سیدزادی روٹیاں بھی پکان دی سی، امی کہنے لگے شاہ جی روٹی کھا کے جایا جے۔ عرض کی تھی امی جی اجازت ہوئے تے میں کدھر راہ چی کھا لما سفر دو راڈا ہے۔ ماں اجازت دیتی تے ٹورے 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 تے چورہ شریف ہی چلے گئے۔ کتھے علی پور سیدہ ناروال پسرور سے آلکوٹ دا علاقہ تے کتھے زیدہ اٹک دا چورہ شریف۔ جنہ چورہ شریف دی زیارت کی تھی انہوں نے پتہ ہے کہ چورہ شریف دے باہر پانی دا نالا ہے، انہوں اس علاقے دی زبان چے کسی کہندے نے۔ حضرت پیر جماعت علی شاہ صاحب اجے کسی تے پہنچے تے حضور بابا جی تاجدار چورہ شریف، فقر محمدی دا شہنشاہ، بر صغیر دیاں 72 گدیاں دا پیر حضور بابا جی سرکار رحمت اللہ علیہ آپ ہی نا کسی تے تشریف لائے آئے۔
مرید نے مرشد دی زیارت کی تے قدم بوسی کی تھی دست بوسی کی تھی تے بابا جی حضور فرما دے جماعت علی بھوک لگی آ عرض کی تھی حضور بھوک تے بڑی لگی ہے بابا جی بغل چو 2 گرم گرم روٹیاں دے کے فرمایا لا جماعت علی روٹی کھا لے پیر جماعت علی شاہ فرما دینا میں روٹی کھائی جاواں کسیدہ پانی پیوی جاواں نالے خیال آیا تھے چلہ کوئی نہیں تندور کوئی نہیں بابا جی بگرم روٹیاں کی تو لے آئے بابا جی فرمان لگے جماعت علی کی پیا سوچنا ہے عرض کی تھی لج پالا سوچنا کہ گرم روٹیاں کتھویں آ گئیاں فرمایا چپ کر کے کھائی جاؤ ایک کدنوں نہیں آیاں جیڑیاں ماں دیاں پک دیاں چھڑے آیا سے میں اوہی جا کے لے ماں دیا پک دیا چھڑ آئے ہوں میں اوہی جا کے لے اے او تاجدار چورہ شریف جنہ دی ایک نگاہ دے نال کو پیر جماعت علی شاہ ثانی لا ثانی بن جائے کوئی محدث علی پوری بن جائے کوئی عیدگاہ راول پنڈی دا تاجدار بن جائے کوئی حضرت پیر چنن شاہ عالم مہاروی بن جائے کوئی او بابلی شریف دا تاجدار بن جائے کوئی مہری والا بن جائے تے کوئی مہڑے والا بن جائے ایک نگاہ بابے دی ایک نگاہ گھوڑی جڑے تے غسل بابا جی سرکار سفر فرما دے سا نا گھوڑی نو غسل دے کے پیر جماعت علی شاہ لے جا رہے کوئی تقریر تے تھے ہی موک گئی اور میرے بابے چورے والے دی گھوڑیاں نو پٹھے پان والے پیر جماعت علی شاہ میرے بابے دیا گھوڑیاں نو پٹھے پان والے جماعت علی شاہ بن جان بابا جی سرکار دی گھوڑی نو غسل کرا کے پیر جماعت علی شاہ لے جا رہے تھے بابا جی حضور فرما دے جماعت علی گھوڑی تے بڑی سونی نوائی آ آپ دے لبا چو نکل گیا حضور میں نو گھوڑے نواندہ والی بڑھا ہے بابا جی حضور فرما لگے درہ میرے سینے لگا کے ایک کوئی نگاہ کی تھی تے ولایت دیاں ساریاں منزلہ طے کرا کے فرما لگے تینو گھوڑے نماندہ والے مانو ولی بناؤندہ والے سبحان اللہ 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 او بابا چورے والا جی دی ایک نگاہ نل تے جدو آئی نا پیر لسانی پیر جماعت علی شاہ لسانی ثانی رحمت اللہ علیہ دیواری تے آپ چورہ شریف گلی چو کٹھے بابا جی نہ گزرے تے بابا جی فرما دے تو ایتھے کھلو تے میں ہونا ہی آیا بابا جی 3 دن دے بعد آئے تے پیر جماعت علی شاہ اوتھے کھلوتے بابا جی حضور فرمان لگے جماعت علی ایتھے کھلوتا ہے عرض کیتی حضور تو سا فرمایا سی ایتھے کھلویں تے میں اوتھے ہی کھلوتا سینے لگا کے ایک کوئی نگاہ نل ساریاں ولایت دیاں مردنہ طے کرا کے فرمان لگے تو میریاں راہ چ کھلوتا رہے ہیں جا زمانہ تیریاں راہ چ کھلوتا رہے گا میں تے نہیں جو پڑھیا کرنا وا بنن چنن تے لاسانی خدائی پیر چم دیئے بنن چنن تے لاسانی خدائی پیر چم دیئے نظر چورے دے ولیاں دی بڑی اکثیر ویکھیے نظر چورے دے ولیاں دی بڑی اکثیر ویکھیے میں نے لوگ پوچھتے ہیں آسی صاحب انہی شہرت کتھو لئی جے میں نے بڑے بڑے خطابہ بڑے بڑے پیران نظام نے وکھریاں کر کے پوچھے آسی صاحب کو وظیفہ پڑھ دیو کو ورد کر دیو کی کر دیو انہی شہرت انہا نام انہا سب کچھ الحمدللہ میں کرنا ایک کوئی وظیفہ کر رہا ہوں نہ پوچھا کی میں داسنا کہ جدو میں 8 سال دساں غالباً تے میرے والد گرامی خطیب پاکستان حضرت علامہ مولانا مفتی محمد لطیف آسی رحمت اللہ علیہ مینوں میرے بابا جی حضور دی تاجدار چورہ شریف حضور پیر سید محمد کبیر علی شاہ صاحب میرے آقا و مولا دی بارگش پیش کیتا تے کہنے لگے حضورہ میرا پتر ہے درمیان والا میرے 3 پتر نے مگر میرا دل کردہ اے میرا وارث بنے تے انہوں دعا دیو میرے سائیں لجپال میرے وال ویک کے فرمان لگے میرے والد صاحب نو آسی صاحب تو اڈے پتر نو زمانہ ویکھے گا زمانہ ویکھے گا پھر میں ویکھیا پیا زمانہ ویکھا ہے نظر چورے دے ولیاں دی بڑی اکثیر ویکھی ہے
یہ دیتے میں ٹور پیا تے الحمدللہ پھر تے زندگیاں ختم ہوئی اور قلم ٹوٹ گئے. یہ تے پھر میں ڈھیر لگا کے رکھ دے ماں کریم دے جوڑیں دا صدقہ, کیونکہ جدہ کھائیے او دا گائیے. میرا لنگر تے براستہ چورا شریف تو مدینے آؤندہ نا, میں کیوں نہ گلہ کرنا تاجدار چورا شریف تے اپنے بابے آنیا. آپ دی کرم نوازی سے دعا فرمائے بابا جی سرکار دی بارگاہ میری حاضری لگوا دے جی بس. گرامی قادر میرا لنگر تے الحمدللہ مدینے و براستہ چورا شریف آؤندہ جی. حاضرین محتشم آخری گل تے میں اجازت چاہاں حضرت مولانا جامی جی حضرت دائیہ قلبی ایک سن لو جڑا بھی سننا جی بھائی سن دائیہ قلبی والا. چلو جی حضرت دائیہ قلبی والا کہنے نے واقعہ سنا دو. تو میرا خیال ہے تسی جاگ دے ہی ہو نا, صدقے جاواں تھوڑی ٹھنڈی جی سبحان اللہ تو میں نے پتہ ہی نہیں سردی چونج بھی شیمہ سلیاں ہو جاندی ہیں. روند نہ مارو تو اچھا بولو سبحان اللہ. میں او رحیم یار خان گیا تے میں کہا روند نہ مارو. وہ ایک دوسرے نے پوچھن لگ پھر روند کی ہوندہ ہے تو ہانو تے پتہ تسی مار دے رہے ہو. لہذا روند نہ مارو تو اچھا بولو سبحان اللہ. آخری گال سن لو حضرت دائیہ قلبی والا واقعہ بڑا معروف ہے. میں عرض کر کے اجازت چاہاں نبی کریم ایک دن مدینہ طیبہ دی گلی چ گزرے تے ایک سونا جا نوجوان ویکھیا نام دا دائیہ قلبی. ایڈا سونا کہ علماء فرماتے نے چہرے تے نقاب رکھ دا سی کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے. علامہ شیخ محقق عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ مدارج النبوہ چ فرماتے نے کوئی اتنا حسین سی کہ جیڑے قبیلے چ گزردا سی نا تے عورتاں دروازے پیچھے چھپ کے ادھر رستہ اڈیک دیاں سن کے کدو گزرے تے ویکھ لئیے. اتنا سونا کننا کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا. اللہ نے فرمایا جبریل ان جدوں میں میرے ماہی کل وحی لے کے جاویں سورت دائیہ قلبی دی لے کے جایا کر. عرض کیتی یا اللہ کیوں؟ فرمائی یار نو سونا لگ دے تے جڑا یار نو سونا لگ دے سانو تے ہوئی سونا لگ دے. تائیوں صحابہ فرماتے نے اسا سرکار دی بارگاہ چ کدے کدے دو دائیہ بیٹھے ویکھنے, ایک دائیہ قلبی بیٹھے ہونے تے ایک جبریل دائیہ بن کے بیٹھے ہونے. وہ ایڈا سونا نبی کریم نے سونا لگا. سرکار نے رات نو سجدے چو دے واسطے دعا کی تھی. عرض کی تھی اللہم ارزق الاسلام دحیت قلبی. عرض کی تھی ایڈا سونا بنائے تے دوزخ چ ساڑھ لی بنائے. انہوں میری غلامی عطا کر میں نے جنت دا وارث بنا دے. رات نو میرے نبی دعا کی تھی. محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا سے خدا جانے کیا مانگتے ہیں. کبھی بیٹھ کر التجا کر رہے ہیں, کبھی ہاتھ اونچے اٹھا مانگتے ہیں. الہی رحم کر دے امت پہ میری, وہ اس کے سوا اور کیا مانگتے ہیں. اور اعلیٰ حضرت فاضل بریلوی فرمایا کہ اجابت کا صحرا عنایت کا جوڑا دلہن بن کے نکلی دعائے محمد. اجابت نے جھک کے گلے سے لگایا بڑی شان سے جو دعائے محمد. میرے آقا دعا کی تھی سیدھی دائیہ قلبی دے کلیجے چ جا لگی. صبح دائیہ قلبی روندہ ہی نبی کریم دے قدمہ چاہ گیا. عرض کردہ جی مدینہ طیبہ دے نواح دے اندر میرا گاؤں تے میں اپنے علاقے دا نمبردار تے چودھریاں سرداراں 700 افراد دے قبیلے دا تے میں پیغام سننا آیا جڑا اللہ نے دے کے بھیجے. نبی کریم نے اللہ دی الوہیت وحدانیت تے اپنی ختم رسالت دا اعلان سنایا. داہیہ قلبی عرض کی تھی سونیا میں کلمہ تے پڑھ لواں مگر میں گناہ اتنے کیتے تیرے اللہ نے میں معاف نہیں کرنا. سید عالم نے فرمایا تو میرا کلمہ پڑھ, میرا رب نال ایگریمنٹ ہو گیا جڑا میرا ہو جائے رب نو کچھ نہیں کہندا. انہیں کلمہ پڑھیا تے روئی جا رہے. حضور فرمایا ہن کیوں رونا ہے؟ عرض کی تھی سونیا تیرا رب سارے گناہ معاف کر دے پر ایک گناہ یاد ہے تیرے اللہ نے وہ نہیں معاف کرنا. میرے کریم نے فرمایا وہ بھی سنا. عرض کی تھی یا رسول اللہ میں 700 افراد قبیلے دا سرداراں تے اسی پتر پال لینے ہاں تے بیٹی پیدا ہوئے تے زندہ ہی دفن کر دینے ہاں. تے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر چکے ہوں. آج بھی کئی ظالم لوگ ایسے نہ کسی دے گھر 1 2 3 4 یا کے بعد دیگر بیٹیاں پیدا ہو جانا تے ہمسائے انساک رشتہ دار اور سساں بھی میں نے مار دیا پھر بیٹی پیدا ہو گئی. ماں گھبرا جاندی ہے جدے گھر بیٹی پیدا ہوئے کہ میں نے لوکا میں نے مار رہے.
تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی، فرشتے مبارکاں دینا آئے سن۔ اللہ نے قرآن مجید وچ فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ اللہ فرماندا میں جنوں چاہاں بیٹیاں دیواں، جنوں چاہاں بیٹے دیواں۔ وہ بیٹیاں نال پیار نہ کرن والے، اور رب نے قرآن چ بیٹیاں دا پہلے ذکر کیتا ہے تے پتراں دا بعد چ کیتا ہے۔ اللہ نے فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ خالق نے فرمایا قیامت نے بیٹیاں باپ دا گریبان پکڑ کے پوچھن گیا بابا مینوں کیوں ماریا سی؟ اس دن باپ کو کوئی جواب نہیں ہوئے گا۔ داہیہ قلبی عرض کی تھی میں 70 بچیاں دفن کر کے آیا، ظاہر و کتار میرے نبی رو پہ جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردنے جو میرے نبی دے اتھرو لکھتے۔ اچانک جبریل آئے تے عرض کی تھی یا رسول اللہ، اللہ فرماتا ہے کہ انہوں کہہ دیو کہ پچھلے گناہاں دی معافی تے آئندہ نہ کری۔ معافی مل گئی دائیا پھر رو رہے، حضور فرما ہن کیوں رونا ہے؟ عرض کی تھی سونیا اجے بھی ایک گناہ یاد ہے تیرے رب نے او نہیں معاف کرنا، میرے کریم نے فرما او بھی سنا۔ عرض کی تھی یا سید العرب والعجم صلی اللہ علیہ وسلم میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا سی تے میں ہندوستان دے کسے ملک کئی سال واسطے تجارت لے جا رہا، اپنی بیوی نو کہہ کے گیا جے پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دیں۔ سونے میں چلا گیا تے کئی سال دے بعد آ کے میں دروازہ کھٹکایا تے چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ دیئے تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ تیہاں والے بیٹھے ہو، انہاں تیہاں نو پیوما تے بڑے مانو دے جے یقین کرے آجے اج تو سکتے غور کتابے کو بھائی اپنی بہن نو جھڑک مار دے نا تے وڈیرا جب بابا تڑپ کے کہندہ خبردار میری تھی نو جھڑک کوئی نہ مارے، ایک کسی دا کچھ نہیں کھاندی ہے دا پیو اجے جوند ہے۔ اس ویلے تیاں دے مان پیوان دی ذات بڑے ہی وعدے جاندے جے وہ یار عید دن آ جاوانا اے بھابیاں تو ڈر دیاں ویراں تو کچھ نہیں مگ دیاں، اے بڑے باپ تو مگ دیاں کیونکہ تیاں نو پتہ ہوندہ ویر انکار کر لیں باپ تیاں نو کدے نہ نہیں کر دے، اور لوگ تے تیاں نو بوئے تے لے جانتے لوگ قتل معاف کر دیں کہ تی بوئے تے آ گئی ہے۔ نوجوانوں انہاں تیاں دے ماں نہیں باپ ہوندے، نبی پاک دی بیٹی دا صدقہ اللہ انہاں دی بیٹی نو صحت کامل عطا فرمائے۔ وہ بیٹی جنہیں باپ جے ویکھیا ہی نہیں، انہوں خبرے باپ دی ذات کنے کو مان سن، او پیو پردیس سے جاواں تے بچہ نو چاہ ہوندے نے میرا پیو کپڑے لے کے آوے گا، کھلونے لے کے آوے گا۔ اس بیٹی جنہیں باپ ویکھے نہیں ہو رہے کنے کو مان کے جدو دائیا پوچھا نا تو کون ہے؟ وہ بیٹی نے اپنا نام نہیں دسیا، کہنے لگی میں اپنے ابو دی بیٹی ہوں، میں اپنے بابا دی بیٹی ہوں، میں اس گھر دے مالک دی بیٹی ہوں۔ عرض کی تھی سونیا میرے لبا جو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ہوں۔ عرض کی تھی کملی والا میں نہ یکھیا بچی لے میریاں لتن جفا مار لیا، رو کے کہن لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راما ویخ دی رہی ہوں، میں تینوں بجاؤں مار دی رہی ہوں۔ عرض کی تھی کملی والا بچی نو دھکا مارے آؤ، اپنی بیوی نو پوچھے کون ہے، او دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا ماری نا تیری بیٹی اپنی ماں دی جان ہے۔ عرض کی تھی کملی والے بچی دی صورت میرے نال مل دی، اتنی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ، دل کی تا بیٹی نو سینے لگا لواؤ، خیال آیا لوگاں اکھنا ہے سڑیاں دفن کردہ رہا ہے، اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی، اپنی بیوی نو اکھنو تیار کر میں دفن کرے آوان، کوئی میں نو بیٹی دا باپ نہ اکھے۔ عرض کی تھی سونے آئی او دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا ماری نا کہ دی ماں مر جائے گی۔ عرض کی تھی سونے بی بی نو دھکا مارے آؤ، اپنی بیٹی نو لے کے جنگل وال جا رہے ہو، او بیٹی راج میرا منہ چم دی ہے
مینوں پیار کر دی نالے کہندی ہے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہاں میں تیریاں اڈیکاں کردی رہی ہاں عرض کیتی سونیا میں بچی نال بولدا ہی نہیں بازار وچ گزرے کہن لگی بابا مینوں کھلونے لے دے بابا نویں جوڑے لے دے آجا بابا ناڑ کے چلنے جدوں لوگاں دے باپ اپنے پتراں نال پیار کر دے رہے نہیں میں تینوں بڑا یاد کر دی رہی عرض کیتی سونیا میں بولدا ہی نہیں کملی والے جنگلے آیا بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیا مینوں پانی پلا دیا نالے کہندی بابا چھامیں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے عرض کیتی کملی والے میں بولدا ہی نہیں اولاداں والے اج بھی ادھی رات ویلے باپ گھرے آوے اج بھی پتر سو جاندے نے اج بھی دھیاں پیواں دیاں راواں اڈیک دیاں اج بھی باپ گھرے آوے کوئی نصیباں والا پتر باپ دے سینے لگ جائے اج بھی دھیاں دوڑ کے پیواں نوں جفے مار لیندیاں عرض کیتی کملی والے قبر تیار بچی قریب آئی مینوں قبر وچ دھکا مارے بچی دیاں چیخاں نکل گئیاں میں مٹی پاندا رہیا او نکے نکے ہاتھ جوڑ کے روندی رہی کہن لگی بابا مرینا میں تے تیریاں راواں ویکھدی رہی وے بابا مرینا میں تے تیریاں اڈیکاں کردی رہی تے بابا مرینا جے میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی میں بابا مرینا میں جوڑے بھی نہیں مگدی بابا مرینا میں ایکو جوڑے چ زندگی گزار دیواگی میں بابا مرینا میں کھلونے نہیں مگدی بابا ناڑ کے بھی لگے نہ جائیں میں بابا مرینا عرض کیتی سونیا ترس نہ آیا مٹی پاندا رہا او بابا بابا کر دی رہی کملی والا میری راتاں دی نیند مک گئی میرے دناں دا آرام ختم ہو گیا اج بھی رات نو لیٹنا کرنا چودیاں آوازاں آوندیاں نے جویں او بابا بابا کر کے روندی سی عرض کیتی سونیا نے نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا اے بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جا پر جاندی واری دس جاؤ میرا قصور کی عرض کیتی سونیا ترس نہ آیا یار مٹی پاندا رہیا روندی رہی انہیں آؤ سامان بل ویکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ اے بیٹیاں نو پیدا کیوں کرنا کدوں تک مردیاں رواں گیاں کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے لانا ہے کہن لگی بے آنا والے ذرا جلدی آ جاتیاں مر چلیاں نہیں عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا نار رہے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ چیخا مار کے رو رہے کسے آکھیا دایا چپ کر جا کیوں پیا نبی نور اللہ نہ ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں اڈی کام کر دی ٹر گئی میں اس بیٹی دی گل سناؤ داہیہ کل بھی دوسری باری سنائی میرے نبی فرمایا ایک باری پھر سناؤ تین باری گل سن کے میرے کریم نے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے نبی کریم نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث فرمایا تین بیٹیاں ایک فرمایا جنہوں دو بہنہ دے یعنی جدے تے بیٹیاں تے بہنہ دی ذمہ داری آ جائے حضور نے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہنہ پیار کر کے انہیں جوان کر کے شادی کرے فرمایا قیامت انہیں جنت چ میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہو دی جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی
تیاں نو بھی عزتاں ملیاں پر گئے کاسے خالی سرکار آئے تے بیٹیاں نو عزت مل گئی ماں دے قدمہ تھلے جنت آئی باپ جنت دا دروازہ بن گیا میرے حضور آئے تے نیک بیوی جنت دی ساتھی بن گئی حضور آئے تے بیٹیاں تے بہن جنت دی راہ داری تے جنت دیاں ٹکٹاں بن گئی اے فضل میرے نبی دا ورنہ تیاں لی پردیس وے بابل تے پتراں لی جاگیراں چپ رہنا منہ کچھ نہ کہنا یہ تیاں دیاں ہی تقدیراں گرامی قدر حضور آئے تے میرے آقا نے سارے رشتیاں دی لاج رکھ لی میں دعا گو اللہ تعالیٰ ساڑی سارے دی حاضری نے قبول فرمائے حضور تاجدار چورہ شریف دا سایہ اللہ ساڑے سرات ہمیشہ سلامت رکھے میرے بابا جی حضور میرے صحیح لجپالاں دے فیض و برکات اللہ سانو ساڑی نسلہ ساڑے خاندان سانو سبنو اللہ ہمیشہ فیضیاب فرمائے میرا اور آپ داؤنا جانا اللہ قبول فرمائے حر حسین بابا جی لیاس صاحب دیگر بابا جی توڑا کی نام جی لیاقت صاحب اللہ تبارک تعالیٰ توڑی محنتاں نو قبول پینڈ والے سارے دوست احباب اللہ قبول و منظور فرما کے جرے کثیر عطا فرمائے اے مسجد اے دے امام صاحب خطیب صاحب بانیان معاونین محلے دے تھارے معاونین مسجد مؤذنین اور انتظامیہ علاقہ والے اللہ تمام نو دن دگنی رات چوگنی تے برکات نصیب فرمائے آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین